بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات ہے تے 11 تاریخ ہے۔ جمعرات ہے، 11 تاریخ ہے۔ منڈی لاہور بادامی باغ والی منڈی ہے۔ تے انشاءاللہ، کیونکہ کل تہانوں پتہ بہت سودے تیز سی، بہت زیادہ تیز سی۔ گوبھی تاں کل 2000 نوں سی، لیکن اج گوبھی دا انشاءاللہ جا کے ریٹ پچھاں گے کہ اج دا گوبھی the rate کی چلدا پیا۔ لیکن اج جیہڑا پالک the rate چل رہیا، پالک دا کل نالوں اج تھوڑا زیادہ چل رہیا، 300 روپیہ ریٹ چل رہیا۔ پالک the rate 300 روپیہ چل رہیا۔ ساگ جیہڑا، ساگ the rate چل رہیا 500 اور دے رہے نیں 450۔ تے 500 ہے، 450 نوں دے رہے نیں۔ باقی انشاءاللہ اگے جا کے سودے ہور وی کچھ پتہ کراں گے کہ ہور اج ہیگی ہے۔ لیکن جیہڑا نا اج پالک the rate جیہڑا نا 300 روپیہ دے رہے نیں۔ جیہڑی صحیح پالک ہے نا، اوہ 300 روپیہ اس ٹائم وکدی پئی ہے۔ تے انشاءاللہ اگے جا کے ہور سودے، تہانوں پتہ ہے کہ سودے اج کل بہت مہنگے ہوئے، بہت زیادہ مہنگے ہوئے ہوئے نیں۔ تے بڑے حالات جیہڑے نے اوہ بھیڑے ہو چکے نیں اس ویلے۔ باقی انشاءاللہ اج سبزیاں آئیاں ہوئیاں، اج عوام وی تھوڑا جیہا نکلی ہوئی ہے۔ اگے جیہڑا تھوم ہیگا، دیسی تھوم 250 نوں، تے جیہڑا چائنا تھوم ہے، چائنا، اوہ وی 250، 300، 350۔ تے ادرک؟ ادرک 500 روپے کلو ہو گیا۔ ہو گیا 500 کلو۔ اج ادرک the rate ودھ گیا۔ نا دھنیے دا وی اج جیہڑا نا ریٹ تھلے آیا ہے۔ دھنیا 200، 250، 200، 250 دھنیے the rate. اج کھیرا وی بڑا تھلے آیا ہے۔ اور کھیرا کی ریٹ جانو؟ ہیں؟ او جا خدا دا خوف کر، 250 دیندے پئے نیں اج۔ او نہیں، صحیح والا کھیرا۔ او ویکھو، لگی ہوئی گڈی۔ گڈی لگی ہوئی۔ ہاں۔ تے عربی 450۔ عربی تہانوں پتہ ہے کہ جیہڑا نا، اوہ 450 تے۔ اچھا، جیہڑے چنگے بتاؤ ہن نا، اوہ 500، 600، جیہڑے عام روٹین دے مطابق چلدے پئے۔ تھوڑا جیہا کانے ہن۔ ایہہ کی ریٹ ہے جناب؟ ایہہ 400 روپے۔ او وعلیکم السلام۔ جانو، کی ریٹ ہے؟ آلو the rate ودھ گیا ہویا ہے۔ اج آلوآں دا جیہڑا نا ریٹ ودھ گیا ہویا، ٹھیک ہے نا۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں۔ بابے کول۔ بابا جی، السلام علیکم۔ بابا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بابا، کی ریٹ اج آیا؟ 1200، 1300۔ تے جیہڑے اوہ ہیگے نیں دوسرے ایران دے، اوہ؟ 1500، 300 روپے نوں کلو۔ چنگے جیہڑے ٹماٹر ایران دے نا، اوہ 300 روپے کلو منڈی the rate پے رہیا۔ اچھا، 300 دا منڈی دا تے 20 روپے دا ٹماٹر تاں ایتھے ہی پیندا پیا۔ 20 روپے دا ٹماٹر منڈی وچ پے رہیا۔ حاجی صاحب، اج مرچاں دا کی ریٹ آیا ہے؟ 100 روپے کلو، 500 دی دھڑی۔ 500 دی دھڑی جیہڑا نا مرچاں the rate آیا، ٹھیک ہے نا۔ تے چنگی جیہڑی شملہ ہے، حاجی صاحب، چنگی شملہ دا کی اج ریٹ آیا؟ شملے، چنگی شملہ دا دوستا 1000 روپے۔ 1000 روپے دھڑی، ٹھیک ہے نا، یعنی کہ 200 روپے کلو۔ تے اگے جیہڑے ہیگے نیں چنگا گھیا۔ ہاں جی، سب توں پہلے تہانوں جی آیاں نوں۔ ہاں جی۔ ٹھیک ہے، بھلا ہووے تہاڈا۔ گھیا جیہڑا کل ویچیا جی 1000 روپے دھڑی تے اج ویچ رہے آں 700 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے توری؟ توری جیہڑی بھائی جی اوہ 1000 روپے خرید کیتی ہے تے 800، 900 ویچ رہے۔ شلجم؟ شلجم ویچ رہے آں 350 دی دھڑی۔ تے توری دا ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ تے ٹماٹراں the rate we دا؟ ٹماٹر بھا جی 1400 دی دھڑی جی، اک ٹائم۔ اے ویکھ، اگلے خوش بیٹھے نیں تاں ہی۔ ہیں؟ اس ٹائم جیہڑا ٹماٹر ہے، ٹماٹر جیہڑا چنگا ایران دا ہے، اوہ 1500۔ اج 4 بجے جیہڑا نا، دوسرا ٹماٹر جیہڑا چنگا ایران دا ٹماٹر ہے نا، اوہ ٹماٹر جیہڑا نا اس ٹائم اوہ 1500 روپے جا رہیا ہے، 1500۔ حاجی صاحب، کریلا بڑا گلا پیڑا لیاندا ہے۔ تے مٹر؟ مٹر 1500۔ بتاؤ کانے آ گئے نیں اج کل، ہیں؟ ہاں، تے ایہہ چھوٹے چھوٹے جیہڑے ٹماٹر نیں نا، چھوٹے چھوٹے ٹماٹراں the rate پچھو۔ سر، کی ریٹ ہے حاجی صاحب؟ 1000 روپے۔ چھوٹے چھوٹے ٹماٹر، جیویں اک گلیلا ٹائپ نہیں ہوندے، لیکن ایہہ 1000 روپے۔ جیہڑے چنگے نیں اوہ تاں ہن وچارے لیا ہی نہیں سکدے۔ اوہ آپ وی کہندے نیں، یار، اسی لیا کے کی ایتھے پھسنا ہے کہ اینے مہنگے ہے۔ باقی اج پھلیاں the rate جیہڑا نا بہت زیادہ تیز ہویا ہویا۔ پھلیاں دا وی ریٹ پچھو تسی، پھلیاں دا۔ حاجی صاحب، پھلیاں؟ پھلیاں 1200 روپے، 240۔ بھنڈی؟ بھنڈی وی 1200، 1000۔ تے لوبیا؟ لوبیا 800۔ پر لوبیے دا تھوڑا جیہا جیہڑا ریٹ ہے، صحیح مناسب ہے، لیکن ایہہ پھلیاں جیہڑیاں نیں 1200، بھنڈی 1200، اور بھنڈی چنگی آ وی نہیں رہی کہ چنگی بھنڈی جیہڑی نا ستھری آندی پئی ہووے، ٹھیک ہے نا۔ اگے انشاءاللہ گوبھی، تے گوبھی دا انشاءاللہ تہانوں دسنے آں کہ گوبھی کی ریٹ وکدی پئی ہے۔ سرکار، اج کی ریٹ آیا ٹماٹر؟ ہیں؟ 1500۔ 300 روپے کلو۔ ایہہ 20 روپے دا ٹماٹر پے رہیا ایتھے۔ تے ایہہ جیہڑا وڈا ہے تے 30 روپے دا پے رہیا۔ 20 دا نہیں، 50 دا پے رہیا ہے۔ دسو، ایہہ حالات ہن منڈی دے۔ ٹھیک ہے نا؟ گاہک کہندا کہ پتہ نہیں شاید اوتھے چیزاں بہت سستیاں ہن، لٹ رہے ہن۔ نہیں، بعض اوقات ایسا ہوندا ہے، کسے ٹائم ہوندا ہے لٹن the time, روزانہ روزانہ نہیں لٹا جاندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ گوبھی آ گئی، گوبھی آ گئی۔ چنگی گوبھی۔ میں کہیا جانو، چنگی گوبھی دا کی ریٹ ہے؟ چنگی گوبھی اج 1000 روپے، کل 2000 روپے سی، اج 1000 روپے، یعنی کہ گوبھی تھلے آ گئی۔ ٹھیک ہے نا؟ کل بہت مہنگی سی گوبھی۔ آیا۔ انٹرویو نہیں لینا اج؟ لالا کی دسو سر۔ 500 روپے دے۔ سب توں سستی۔ واقعی سب توں سستی ایہی چیز۔ سب توں سستی ہے۔ ہور کوئی چیز نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ لیکن ایندے توں ہی عوام پچھاں ہٹ گئی۔ ایندے توں اوہ وی نہیں لے رہے۔ اوہ وی نہیں لے رہے۔ باقی انشاءاللہ اگے کوشش کراں گے۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ میں کہیا سر، کی ریٹ ہے نے؟ سٹور دا ہے نا؟ سٹور دے نے سر، 500 روپے دا پا رہے ہیں۔ نہیں، نہیں، ہونا ہی ہے۔ 500 وچ خریدے نے۔ میں کہیا یار، کدوں تک امید ہے کہ سودے سستے ہو جان؟ جدوں تک سیلاب نہیں ختم ہو جاندے باہر۔ سیلاب تاں ہن انشاءاللہ جا رہیا، بس ہن ٹھیک ہے۔ بس پھر آ جاندے تھلے۔ شلجم کس طرح ہی؟ 500۔ 500 سرکار، 500۔ بہترین دھو کے۔ کیمرہ مارو سر، جیہڑا سودا ویچ رہے آں، وحید بھٹی ساندے دا، اوہدے گونگ نے، گونگ برانڈ ہیگے نے۔ ناں ہیگا اک اوندا گونگاں دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مینوں پتہ۔ سن لیا کیہڑی کیہڑی چیزاں دے اج کل جیہڑا ریٹ ودھے ہوئے نیں یا گھٹے ہوئے نیں، اوہ تہاڈے سامنے اسی لیانے آں کہ کیہڑی کیہڑی چیز the rate ودھدا ہے۔ حالانکہ ایہہ گونگلو کل ہیگے سی 450 نوں، جیہڑا نواں گونگلو ہے نا، نواں گونگلو، اوہ ایس ٹائم 700، 650، 700، 600، جیہڑا اودھروں آندا دوسرے منسیرے والی سائیڈ توں، اوہ نواں گونگلو جیہڑا نا، اوہ مہنگا ہے۔ حاجی صاحب، حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ ہے؟ ہاں جی، 200 روپے کلو، پلے 150 دے کلو۔ نبو وی اج کل جیہڑا نبو یعنی 200 روپے تے 1000 دی دھڑی ہو گئی، ٹھیک ہے نا؟ دیسی حاجی صاحب، میں تاں ویہندا ہی کوئی نہیں، نظر وی کوئی نہیں کدھرے کدھرے۔ بس کسے کول ہی پئے نیں، نہیں تاں ہاں، اوہ 400 روپے کلو۔ چھوٹے بھائی، لوکی کنے دی ہے؟ لوکی 600 دا۔ کنا وزن ہویا؟ 7 کلو تاں ہو جائے گا۔ 6-7 کلو، 6-7 کلو وزن لوکی دا ہو گیا، کیونکہ لوکی جیہڑی نا اوہ سستی ہو گئی۔ اچھا، اگے چنگے بینگن پچھیے۔ لالا، بینگن کی ریٹ ہے؟ او تیری خیر۔ کانے، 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 کانے۔ لالا، نویں شلجم ہے؟ نویں شلجم 500 روپے دے چاچے، 500 روپے۔ ایہہ ذرا چھوٹے ہیں، ٹھیک ہے۔ کریلا 700 روپے دی، گاجر، گاجر۔ نواں جیہڑا صحیح کریلا نا 1200 نوں، ایہہ تاں دوسری کریلی ہے نا۔ ہاں۔ تے جیہڑا صحیح شلجم ہیگا نا صحیح، اوہ 600، 650، 700 دا ہے۔ 700، 750۔ ایویں گل ہے نا؟ ایہہ ریٹ لسٹ تے آیا ہویا 100، 120 روپے کلو the rate list تے آیا ہونا، اس توں ودھ نہیں ہونا۔ تے اوہناں نے نقد ہی ساڈے دم کر دینی۔ صحیح گل ہے۔ تے لالا گاجر؟ گاجراں 800 روپے دھڑی، گاجراں 800 روپے دھڑی، گوبھی 1000 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ اج پیاز دا جیہڑا ریٹ ہے نا، پیاز the rate ودھ گیا ہویا۔ پیاز the rate اج جیہڑا نا 350 روپیہ پیاز the rate, چنگا پیاز جیہڑا نا 350، جیہڑا پنیری والا پیاز ہے اوہ 400 روپیے۔ میں کہیا یار شہزادہ ہے، ایہہ تاں آنڈے ہی لیا کے رکھے نیں۔ ریٹ کی آنڈیاں دا؟ اچھا، زیادہ تر جیہڑے نا 1000 ویچ رہے نیں۔ نالے بندے تیرے کول دوویں جیدار کھڑے نیں، شہزادے بندے کھڑے۔ دیکھو جی، ایہہ بندہ 900 ویچ رہیا، ٹھیک ہے نا؟ نہیں تاں زیادہ تر لوک جیہڑا نا 1000 ویچدے پئے۔ 100 دا بڑا فرق ہوندا ہے منڈی وچ، 100 دا بڑا فرق کیتا جاندا ہے، ٹھیک ہے نا؟ اسلم ولاگ 3 یوٹیوب تے۔ باقی انشاءاللہ کوشش کریدا ہے کہ تہاڈے تک ریٹ پہنچنے چاہیدے نیں، ہر چیز the rate پہنچنا چاہیدا ہے اور صحیح ریٹ پہنچنے چاہیدے نیں، وچ بد دیانتی نہیں ہونی چاہیدی۔ کوشش کریدی کہ بد دیانتی والا ریٹ نہیں۔ نہیں، باقی ماما، 400 تے خرید اے۔ ایہہ کاٹن کنے دا اے؟ تن دھڑیاں دا 2600 روپے دا۔ او تیرا۔ بناؤ، بناؤ۔ 2600 روپے دا سی تن دھڑیاں۔ صحیح کہہ رہیا اے، جیویں سودے مہنگے ہن، صحیح کہہ رہیا اے۔ چھوٹیاں گاجراں نیں پاگل، وڈیاں۔ تے گاجر ہے تے پیلی۔ گاجر ہے تے تھوڑی پیلی نا، گل تے ایہہ نا۔ بابا، 500 بھرنی۔ باقی انشاءاللہ دیکھو نا، ریٹ پچھدے جائی دا اے، تہاڈے سامنے پچھدے جائی دا اے، تہانوں پتہ لگدا رہندا اے کہ ایہہ ریٹ ہے منڈی دا۔ لک چھپ کے نہیں پچھنا، سدھا تہاڈے سامنے پچھی دا اے کہ ریٹ کی اے۔ اپنے کولوں دسن دی کوشش نہیں کری دی، کیونکہ حالانکہ ٹر کے پتہ کری دا اے، تاں لوکاں کول پچھی دا کہ یار ایہہ ریٹ تاں ایہہ ہیگا سی، تسی ہن کیوں ایہہ ریٹ کیتی کھڑے او؟ ٹھیک اے نا؟ لیکن اس ویلے دسن لگیا جیہڑا نا، لوک غصاندے وی ہن کہ یار پہلے پتہ تاں کر گیا ساڈے کول، ایہہ مسئلہ ہوندا۔ باقی انشاءاللہ کوشش کری دا کہ کوئی ایسا سودا رہ نہ جائے۔ لالا، گوبھی کی ریٹ اے؟ 400 روپیہ۔ ایہہ تھوڑی جیہی ماٹھی گوبھی اے جیہڑے نا، اوہ 400 روپیہ۔ لالا، چنگی دا کی ریٹ اے؟ چنگی 500 اے۔ یعنی کہ 100 دا بڑا فرق ایتھے کیتا جاندا اے۔ منڈی اک ایسی چیز اے، ایتھے تاں 20 وی چھڈ دیون تے اوہ وی بڑی گل ہوندی اے۔ اوہ وی لوک چھالاں ماردے نیں، جس بندہ 20 چھڈا لین نا، اوہ وی چھالاں ماردا کہ یار میں 20 روپے چھڈا لئے۔ اوہ نال دیاں نوں دسے گا نا، یار میں 20 چھڈائے نیں، اوہ ڈگن والا ہو جائے گا، یار توں 20 گھٹ لے آندے نیں، میں تاں 20 ودھ لے آندے۔ ایہہ حالات ذرا منڈی دا اج کل جیہڑا نا چلدا پیا۔ میں کہیا چھوٹے، ایہہ نویں کی ریٹ اے ادرک؟ ہیں؟ 400 دا کلو۔ کیوں پرانا؟ اج ریٹ ودھ گیا۔ کنا ودھیا؟ 100 روپے۔ بخش دے ہن ساڈے پت نوں کہ اوہدے دوالے ہی ہویا اے۔ اسلم، کی حال اے؟ اسلم شہزادہ آدمی۔ تہاڈے نام دا۔ دیکھ لو۔ ٹوبہ تے، ایہہ تہاڈے سرہانے وی، ایہہ یاد رکھنا۔ آہو، اینا خیال کرنا، ایہہ نہ کڑیج جائے، واقعی صحیح گل اے۔ اسلم۔ ہاں جی، 200 روپے کلو۔ اوہ دسیں دوسرا، بینگن، بینگن۔ 600 روپے کلو۔ تے توری؟ توری 1000 روپے دھڑی۔ گھیا؟ گھیا وی 1100 روپے دھڑی، 1200 روپے دھڑی۔ ایہہ چنگے مال the rate اے، جیہنوں کہندے نا چنگا مال، اوہدا ریٹ اے۔ اوویں تاں جیہڑے سارے اج کل تہانوں پتہ بڑا بھیڑا مال آ رہیا منڈی وچ وی، دل نہیں کردا ویکھن نوں وی۔ سستا، لیکن جیہڑا چنگا مال اے نا، جیہڑا اگلے ستھرا لیاندے نیں، اوہدا ریٹ we اوہ اے کہ جیہڑا اک واری بندہ سن کے جیہڑا نا الٹ پلٹ ہو جاندا اے کہ واقعی اینا ریٹ اے۔ باقی ایہہ گل اے کہ اج سودے ماشاءاللہ آئے سی، گاہک وی آیا سی اور سودے وی آئے سی۔ اج عوام وی خوش اے۔ اسلم ولاگ 3، ولاگ 3۔ باقی آلو جیہڑا نا اگے نالوں مہنگا ہو گیا۔ آلو اج 350 وی ویچدے پئے نیں تے 300 وی ویچدے پئے نیں۔ آلو جیہڑا نا، آلو اج مہنگا ہویا اے، ایہہ گل اے۔ آلو دا اج جیہڑا نا ریٹ ودھیا ہویا۔ باقی انشاءاللہ کوشش کراں گے ہور وی کجھ سودیاں دی، کوئی سودا ایسا رہ نہ گیا ہووے، کہ کوئی ایسا سودا رہ گیا ہووے۔ میں کہیا کوئی کم سستا ہو نہیں گیا کھیریاں والا؟ کنے چ؟ 250۔ بڑی گل اے، نہیں تے ایتھے 700 تے گیا چلو سی۔ ہیں؟ بڑی اچھی گل اے جی۔ سودے اج جیہڑا نا نارمل ریٹ which ہے کم، ٹھیک اے نا؟ میں کہیا جانو کی ریٹ اے؟ ہیں؟ 250 دا 5 کلو جناب، اسیں 250 دا 5 کلو ویچ رہے آں۔ باقی انشاءاللہ کوشش رہی، تے کوشش ایہہ ہوئی اے کہ تہاڈے توڑی صحیح ریٹ پہنچن، جو کسے وچ گڑبڑ نہ ہووے کسے ریٹ which, کوشش کری دی اے۔ باقی انشاءاللہ زندگی رہی تے فیر صحیح۔ سبحان اللہ۔